پھر کہتے جی والی صاحب بڑی سخت باتیں کرتے ہیں. میں تو کچھ بھی نہیں کرتا. باتاں جڑیاں لوگ صحابہ ہی کر گئے. قدر نبی دا ایک ہی جانن دنیا دار کمینے اے کیبلاں تے بہن والے یہود و نصارہ دے ایجنٹ اور انہاں دے حکم دے اشارے تے نچن والے اپنی دھیاں ایتھے عرب شہزادیاں نو ایتھے شکار کرا کے اپنی دھیاں دین والے. انہاں بدماشاں نو ایتھے شکار کران دا ٹائم سی. انہاں عیاشاں نو جناب فلانے جی شہزادے آئے. یہی تو گل ہے. اسلام میں شہزادیاں تا تعلق ہی کوئی نہیں. تائیں تے اسلام کسی دے وارث کوئی نہیں. ہاں جی تے کسے شہزادے تا تعلق نہیں. اسلام تو اتنا ڈاڈا ہے 36 لاکھ مربع میل دے حکمران محمد حضرت عمر تو پھر بھی چھت پہ باندھ لگے کپڑے پوا دینا. ہاں جی وہ تو جناب سکی روٹی کھلا دینا حضرت عمر نو. او کہڑے عیاش شہزادے جے کہ جناب اتنے رحیم یار خان تسا انہاں دے محل بنا کے عیاشو نالے انہاں کو شکار کروا دیو نالے انہاں دو عیاشیاں کرا دیو.